بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا۔ ستم گروں کی نظروں میں نظریں ملا کر جیے، ہمراہ وفا میں ایک رات کم جیے تو حیرت ہے کیا، ہم بھی انہی کے ساتھ تھے جو مشعلیں جلا کے جیے۔ حالات کے سہمے لوگوں کو بتلا دو، حالات ٹھہر جاتے ہیں رکا نہیں کرتے۔ ہم نے سنا ہے بہادر قوموں کے جانباز دلاور حق چھین کے لیتے ہیں، حق مانگا نہیں کرتے۔ اور اب میں بلا تخیر ہماری آج کے اس درس قرآن کی زینت، خطیب پاکستان، محبوب عوام، واعظ شرعی بیان، میری مراد حضرت مولانا الیاس مدنی صاحب کو دعوت دوں گا، وہ اپنے مخصوص انداز میں خیرات کا اظہار فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذی لم یلد ولم یولد وَلَمْ يَكُنْ لَهُ كُفُوًا أَحَدٌ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وما رميت إذ رميت ولكن الله رمى۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ مکے چن چڑھیا جگ لو ہوئی، سونا ظلم دی رات مکھون آیا۔ انہاں پھلیاں جان دیاں رائیاں نو گلی باغ بہشت وخون آیا۔ گوتے کھان دے بحر ظلمات اندر، ہاتھ پھڑ شفقت بنے لون آیا۔ اور این یگ وچ چھالا مار دیانو سونا نبی جہنم تو بچون آیا۔ شاہ دو جہان آیا آمنہ دے گھر،
شاہ دو جہان آیا آمنہ دے گھر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر آ گئی بہار اج گلشن ویران تے آ گئی بہار اج گلشن ویران تے ہر سو اجالا ہویا مدنی دے آن تے ہر سو اجالا ہویا مدنی دے آن تے بھلے ہوئے قافلے نو ملیا راہ بر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر مکے وچ غلے خوشبوواں دے غل گئے مکے وچ غلے خوشبوواں دے غل گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے شرک دے ایوان ہوئے زہر و زبر بن کے آیا سارے انبیاء دا افسر شاہ دو جہان آیا آمنہ دے گھر مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری قابل صد احترام لاؤڈ سپیکر دے ذریعے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسانی عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار ویسے تے پورا سال ہی علماء خطباء واعظین نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے فضائل و مناقب آپ دی سیرت اور آپ دا مقام و مرتبہ بیان کر دے ہی رہندے مگر ماہ ربیع الاول اندر کثرت دے نال آپ دی سیرت آپ دی شان آپ دا مقام بیان کیتا جاندہ ہے وہ دی وجہ یہ ہے کہ امت دے جمہور علماء اس بات تے متفق نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت اور آپ دی رحلت مبارک دا تعلق ربیع الاول دے مہینے نال اس سے ہی مناسبت نو سامنے رکھ دے ہویا میں بھی توڑے سامنے آج نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دے حوالے نال چند ایک معروضات تو صحاباب دے سامنے عرض کرانگا اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو مجسمہ برکات بنایا ہے آپ دا وجود اطہر اتنا بابرکت ہے کہ اللہ تعالیٰ فرماندے نے سونیا جس جگہ تے تیری ذات موجود ہوئے اتھے میں اللہ اپنا عذاب نہیں کلاندہ میرے نبی دا وجود اتنا بابرکت اور آقا علیہ السلام نو اللہ تعالیٰ نے کثرت نال برکتاں اور رحمتاں نال نوازے ہے اِنَّا آتَيْنَا كَالْكَوْثَرَ عام فہم تے معنی دے نا کہ محبوب اسی تو انہوں کوثر عطا کی تھا مگر مفسرین نے اس آیت کریمہ دا معنی انج بھی کیتا ہے کہ اللہ فرماندے نے سونیا اسی تو انہوں خیر کثیر عطا کیتا ہے جو دیتا ہے کثرت نالی دیتا ہے محبوب دے قدم بھی بڑے بابرکت نے میرے نبی دے رخسار بھی بڑے بابرکت نے حضور دا
پسینہ بھی بڑا بابرکت ہے، میرے نبی دا مدینہ بھی بڑا بابرکت ہے، تے سونے نبی دا سونا سینہ بھی بڑا بابرکت ہے۔ آپ دیاں اکھاں بھی بڑیاں بابرکت نے اور آپ دا لواب بھی بڑا بابرکت ہے، تے سونے نبی دے سونے ہاتھ بھی بڑے برکت آلے۔ آج دی اس نشست کے اندر میں تواڈے سامنے عرض کرنا ہے محبوب نبی کے ہاتھوں کی برکتیں، برکات یدین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، میرے سونے نبی دے ہتھاں دیاں برکتاں۔ اللہ تعالیٰ نے حضور دے ہتھاں چنیاں برکتاں رکھیاں نے، ایڈا اپنا فضل کیتا ہے مولا کریم نے۔ ساڑھے لوگ تے کہیں دینا تینوں اجے ہاتھ میرے لگے نہیں، جے لگ گئے تے تیریاں نسلیں یاد رکھن گیاں، میری زبان جے کھلی نہیں، جے کھل گئی تے پھر تو یاد رکھیں گا۔ میرے نبی دے ہاتھ جنوں لگ جان اللہ رحمتاں نال نواز دے دے، بڑے بابرکت ہاتھ۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سونے آتاں دا تذکرہ قرآن اندر کیتا ہے۔ قرآن اندر اگر تسی توجہ کرو نا، اللہ دے قرآن نو پڑھ کے ویکھو، والے کریم نے میرے نبی نے محبت دا انداز اللہ اکبر انج اپنایا ہے۔ میرے نبی دے جسم دے ایک جز دا تذکرہ اللہ نے قرآن پاک اندر کیتا ہے، بڑے سونے انداز نل کیتا ہے، بڑے پیارے انداز نل کیتا ہے۔ اللہ اکبر، ذات محترم توجہ کریا جے، حضور دے چہرے دا تذکرہ فرمایا والضحیٰ، میرے نبی دیاں زلفاں دا تذکرہ واللیل اذا سجا، میرے پیغمبر دی پشانی دا تذکرہ۔ اللہ فرماندے نے لقد نرا تقلب وجہک فی السماء، اللہ رب العالمین نے میرے محبوب دیاں آنکھاں دا تذکرہ فرمایا، فرمایا ما زاغ البصر وما طغى، نبی پاک علیہ السلام دے سونیا سونیا ہوٹاں دا تذکرہ، ہوٹاں چو نکلن والی گفتگو دا تذکرہ، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، اللہ تعالی نے میرے نبی دی زبان دا تذکرہ فرمایا، فرمایا لا تحرک بھی لسانک لتعجل بھی، اللہ تعالی نے میرے نبی دے سینے دا تذکرہ کیتا، فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک، میرے محبوب پیغمبر دے ہتھاں دا تذکرہ وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رمی، میرے پیغمبر دی سونی چادر دا تذکرہ فرمایا یا ایوہ المزمل، سونیا چادر اڑن والیا، میرے نبی دے کمبل دا تذکرہ فرمایا یا ایوہ المدثر، میرے سونیا کمبل اڑن والیا، میرے پیغمبر دیاں حضرات محترم فکران دا تذکرہ قرآن اندر حریصن علیہ ما انتم حریصن علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ تعالیٰ میرے نبی دے چرچے کر دے پہنے، میرے نبی دی عظمت بیان کر دے پہنے، اوہ دنیا دے پیران مشیران انہاں وڈیریان دے تذکرے تینوں لبن گے نوائے وقت اخبار اندر، پاکستان دے اخبار اندر، دنیا دے ڈائیجسٹ اندر، واہ سونیاں تیری شام تو کیوں نہ دنیا دیا دولتاں قربان کرا، میرے پیغمبر دے تذکرے لبن گے، اللہ اکبر، اللہ دے قرآن چ لبن گے، تورات چ لبن گے، انجیل چ لبن گے، زبور اندر لبن گے، کیونکہ اللہ دا وعدہ ہے وَرَفَعْنَا
لاکھاں ذکر سونیا ساڈا وعدہ ہے تواڈے نال اسی تواڈے ذکر نو بلند کر دیتا ہے تواڈے ذکر نو پھیلا چھڈیا ہے ہر معظم دی اذان اندر میرے نبی دا تذکرہ نمازی دی نماز اندر میرے پیغمبر دا تذکرہ قرآن پڑھدا جا میرے نبی دیاں صفتاں پڑھدا جا قرآن پڑھدا جا میرے نبی دیاں تعریفاں کردا جا اللہ اکبر میرے نبی دے چرچے اللہ نے عام کیتے دے اگر تسی توجہ کرو نا توجہ کہ میں تواڈے سینے ٹھارا گل سنا کے اللہ اکبر جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے خود پڑھن والے جگ نو سناواں چرچے تیرے نے سونیا تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاویں میں کن تھاواں چرچے تیرے نے سونیا تیرے نے یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا اساں تینوں عظمت مصطفیٰ مقام مصطفیٰ مسلک اہل حدیث اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیا تیرے نے سونیا تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب آیتاں تیریاں یاداواں سب آیتاں تیریاں یاداواں چرچے تیرے نے سونیا تیرے نے اللہ اکبر ذات محترم توجہ کریا جے غور کریا جے 21 والا ٹبا دے رہن والے ہو گرد و نواح تو آن والے میرے مسلمان بھائیو اور جتھے تک فقیر دی آواز جا رہی ہے جڑے جڑے بندے دے کان چ پہ رہے میرے بول میں دعوت دیاں گا آج اللہ دے گھر دے اندر اس پنڈال دے اندر میں سائیوال تو آیا ماں سونے نبی دیاں تعریفاں سنان واسطے اگر میرے نبی نال تینوں پیار ہے میرے نبی نال تینوں محبت ہے میرے نبی نال تینوں سچی عقیدت ہے آج تینوں سناواں سونے نبی دیاں تعریفاں ایویں دور دور رہ کے نہ کھیا کر اے اللہ دے نبی نو مندے ہی کوئی نہیں ایویں دور دور رہ کے نہ کھیا کر نبی پاک دی شان بیان کر دے ہی کوئی نہیں ایویں دور دور رہ کے نہ کھیا کر اے تے اللہ دے رسول دا مقام بیان کر دے ہی کوئی نہیں آج بے میرے سامنے میں تینوں سونے نبی دیاں تعریفاں سنا کے جاواں میں تینوں کملی والے دا شان سنا کے جاواں اللہ اکبر حضرات محترم توجہ کریا جے غور کریا جے میں عرض کر رہا میرے نبی دے ہاتھ بڑے برکت والے میرے کریم آقا دے اتنا دا تذکرہ قرآن پاک اندر موجود ہے جنگ بدر دا موقع ہے جنگ بدر دا بدر دے میدان اندر دے مشرکین مکہ ہزاران دی تعداد اندر آ گئے انہاں دے افراد بھی زیادہ انہاں کو ہتھیار بھی زیادہ تے میرے پیغمبر دے نال 313 نے کچھ بچے نے کچھ جوان نے کچھ بوڑھے نے افراد بھی تھوڑے انہاں کو ہتھیار بھی تھوڑے تے میرے کریم نبی اللہ دی بارگاہ اندر سجدے پہ گئے اللہ سونے آج 313 لے کے آیا زندگی دی جمع پونجی لے کے آیا اللہ میں بڑیاں محنت نالے سپاہی تیار کیتے نے وعدہ کریم
اج بدر دے میدان اندر کٹ دیتے گئے تے تیری توحید دا نام لین والا کوئی نہیں ہوئے گا اللہ تیری بارگاہ اندر سجدے کرنے والا کوئی نہیں ہوئے گا تے اللہ فرماندے نے سونیا غم نہ کر اج تیرے یاراں دا سی انج دفاع کرنا تے انج نہ دی نصرت کرنی ہے اج بدر اندر کلا ابو بکر نہیں لڑے گا میرا جبرائیل بھی لڑے گا اج بدر اندر کلا عمر نہیں لڑے گا میرا میکائیل بھی نال لڑے گا اسرافیل بھی آ کے لڑے گا اللہ اکبر ذات محترم بدر دے مقام تے میرے نبی چک دے زمین تو مٹی اپنے مبارک ہتھاں اندر چک دے زمین تو کنکر اپنے ہتھاں اندر اور سٹ دین دے مشرکان دے وال اللہ اکبر تے مشرک اس مٹی نال انے ہو جاندے مشرک اس مٹی نال اللہ اکبر پہنجی پاگل ہو جاندے اللہ تعالیٰ فرماندے وَمَا رَمَيْتَا اِذْ رَمَيْتَا وَلَكِنَّ اللَّهَ رَمَا سونیا اے تیرے ہاتھ نہیں یہ میرے ہاتھ نے اللہ اکبر تسی اپنے ہاتھاں نال کنکر مٹی سٹی جاندی ہوئے نہ دے وال اسی انہاں جیسا وائرس پیدا کیتی جانے ہاں اللہ اکبر کافر انے ہوئے جاندے نے جہنم دا بالن بندے جاندے نے میرے نبی دی ہاتھاں دا تذکرہ مولا کریم نے قرآن پاک کیتا ہے اور جاننا ہے میرے نبی دے کتنے مبارک ہاتھ نے کتنے بابرکت ہاتھ نے انہاں ہاتھاں دے اوتے کوئی امام دی حالت اندر ہاتھ رکھ دے وے کائنات دے رب نو ایڈا چنگا لگدا ہے اللہ تعالیٰ انہوں جنت دا سرٹیفکیٹ دے دیندے نے اللہ رضا مندی دا اعلان کر دیندے نے میں کولوں نہیں کہہ رہا اللہ دی توفیق و رحمت دے نال ذمہ دار سٹیج تے بین والا ذمہ دار خطیب اللہ دی رحمت نال پڑھ اللہ دا قرآن تینوں حوالہ لبے اللہ اکبر حضرات محترم بیت تیری زبان دا موقع بیت تیری زبان دا میرے پیغمبر فرماندے نے صحابہ مینوں پتہ لگیا ہے میرے عثمان نو مکے والے شہید کر دیتا ہے آؤ میرے ہاتھ رکھ کے بیعت کرو نا 1400-1500 صحابہ میرے پیغمبر دے فرمایا رکھو میرے ہاتھ رکھو بیعت کرو تے مرن جیندہ وعدہ کر لو صحابہ آ رہے نے میرے پیغمبر دے ہاتھ رکھ رہے نے مبارک ہاتھ تے اللہ تعالیٰ فرما دینے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ تعالیٰ فرماندے نے سونیا جنہ تیرے ہاتھ مبارک اتے اپنے ہاتھ رکھ کے تیرے وعدہ کر لیا ہے اسی ساریاں تے راضی ہو گیا اسی ساریاں نو جنت دا سرٹیفکیٹ دے دیتا ہے اسی انہاں تے سکینت نازل فرما دیتی راحت اور چین نازل فرما دیتا اسی ان قریب انہاں نو فتح یاب کر چھڑاں گے حضرات محترم میرے نبی دے ہاتھ اتنے مبارک نے ایڈے پیارے نے جڑا ہاتھ رکھ لے رب دے تے راضی ہو جاندہ ہے قربان جاما اور میرے نبی دے ہاتھ کتنے خوبصورت نے کتنے نرم و ملائم نے کتنے خوشبودار نے حدیث پاک کے چاندہ ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ بیان کر دینے میرے پیغمبر نے صلوات و سلام کی خدمت اندر میں 10 سال دا عرصہ گزاریا ہے فرماندے نے میں ایک دن آیا سونے محبوب پیغمبر دے کول تے میں آپ نو سلام عرض کیتا انج میں اگے ہاتھ بدایا تے نبی پاک علیہ السلام نے بھی اپنا مبارک ہاتھ اگے کیتا اور میرے پیغمبر نے اپنے ہاتھ وچ میرا ہاتھ پکڑیا میرے نبی میرے نال مصافحہ کیتا ایتھے میں گل سمجھانا چاہنا تانوں اللہ اکبر ہرون آبادیو اکی ٹبا دے رہن والےو گردو دما تو آن والےو مسلمان بھائیو کوئی بندہ پاویں گورے رنگ دا ہوئے پاویں کالے رنگ دا ہوئے پاویں امیر ہوئے پاویں غریب ہوئے پاویں چھوٹا ہے یا بڑا ہوئے جدوں کوئی تنو سلام بلائے تو دے سلام دا جواب دیا کر کوئی ہاتھ ملائے تو دے ہاتھ ملایا کر اللہ اکبر میرے نبی دی سیرت والغور کر تقریرہ سنیا کر میرے نبی دا مقام مرتبہ سنیا کر پر خدا را ہونا تے عمل بھی کمایا کر میرے نبی دیاں دیسا سن کے
عمل پیرا بھی ہویا کر تقریران سن کے کنہ دا چسکائی نہ بنایا کر انہاں تے اللہ اکبر انہاں وچوں سبق بھی لیا کر درس بھی حاصل کریا کر حضرت انس فرماندے نے حضرت انس چھوٹے جے بچے نے تے میرے نبی نے آ کے سلام لیا میرے نبی اپنا ہاتھ تک کے ودایا اور میرے نبی نے مصافحہ ایک پاسے ایک بچہ ہے دوسرے پاسے نبیان دا امام ہے امام الانبیاء ہے اللہ اکبر اسی ماڑے بندے نال سلام لینا ہی گوارا نہیں کر دے اسی غریب بندے نال کلام کرنا ہی گوارا نہیں کر دے اوے نام ویریا کوٹھی والے نوں ہی سلام بلایا کر تے جھوپڑی والے نوں ہی سلام بلایا کر گڈی والے نوں ہی سلام بلایا کر سائیکل والے نوں ہی سلام بلایا کر اے عمل بڑا چنگا ہے جاننا ہے محبوب فرماندے نے جدوں کوئی دو مسلمان ایک دوجے نال مصافحہ کردے نے ہاتھ نال ہاتھ ملا کے سلام لیندے نے انہاں دے ہاتھ بعد اندر جدا ہوندے نے اللہ انہاں دے گناہ پہلا معاف کر دیندے نے اتنا پیارا عمل مصافحہ کرنے والا حضرت انس رضی اللہ تعالی فرماندے میں ہاتھ تک کے ودایا میرے نبی میرے نال مصافحہ کیتا تے فرماندے نے جدوں میرے ہاتھ اندر حالاں بچے دا ہاتھ بڑا نرم ہوندا ہے بڑا پیارا ہوندا ہے اللہ اکبر حضرت انس فرماندے نبی پاک دے ہاتھ نال میرا ہاتھ لگیا تے حضرت انس فرماندے نے لوگو اللہ دی قسم ہے میں زندگی اندر اینا ریشم بھی نرم نہیں ویکھیا جنہ نرم کملی والے دات تے اتنی خوشبودار میں کوئی چیز نہیں ویکھی اتنا خوشبودار میرے پیغمبر دات تے ایڈے بابرکت اور ایڈے سونے تے خوشبودار میرے پیغمبر دے آتا اللہ اکبر ذات محترم توجہ کرے آجے پھر میں نوں کہہ لین دیو ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا میری جماعت دے بڑے عظیم خطیب قاری اقبال قصوری رحمت اللہ علیہ دعا کریا کر اللہ جوان دی قبر نو جنت دا بغیچہ بڑھائے وجد اندر محبت چاہ کے پڑھیا کر دے سن کلام نبی پاک دی تعریف اندر ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا ود کستوری نالو قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے مہک دا نبی دا گل بدر ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا ریشم ملائم لوگو سونے دیاں تلیاں ریشم ملائم لوگو سونے دیاں تلیاں کرن مقابلہ نہ پھول کلیاں ایسی کوئی ملائی نہ مکھن ویکھیا جی میں عبداللہ دا میں چن ویکھیا اللہ اکبر ذات محترم غور کرے آجے توجہ کرے آجے میرے نبی دے ہاتھ کتنے بابرکت نے کتنے بابرکت مجمع زوائب دے اندر روایتان دیئے حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ بیان کر دینے ایک دن اسی نبی پاک دے نہانا سفر اندر تے میرے پیغمبر فرمان دینے صحابہ اگر توڑے وچوں کسے کول پانی موجود ہوئے تے مینو ذرا پانی پلا دیو میں پانی پینا چاہنا ماں صحابہ نے اپنے مشکیدے ویکھے اللہ دی مرضی ہے کسے کول پانی موجود کوئی نہیں صحابہ کہندے اللہ دے نبی پانی تے ختم ہو گیا پانی ہے ہی کوئی نہیں کسے کول نبی پاک علیہ السلام فرمان دے یار مینو تے پیاس لگی ہوئی ہے مینو پانی چاہیے ہے تلاش کرو نہ کریم کوئی پانی آنا کنواں مل جائے حضرت براء رضی اللہ تعالیٰ فرمان دے لے اسی تلاش کیتا کو پانی آنا کنواں لب جائے کہیں نے تلاش کر دیاں قریب کو کنواں لب گیا پانی والا اے تے خوشک ہویا پیا پانی نظر نہیں آندا اللہ اکبر سورج دی لہر پیندی ہے تے بالکل ان دی تہہ دے اندر تھوڑا جا پانی چمکا ماردا ہے انج محسوس ہویا بھی کچھ نہ کچھ پانی موجود ہے اسی آکھیا چلو یہ نہ کتے لب جائے گا کہ نبی پاک دی پیاس بجھ جائے دسیا اللہ دے نبی جی ہے کنویں قریب اے دے اندر تھوڑا جا پانی موجود ہے کافی کہہ رہا ہے اسی اگر دو چار
بندے دے جدر جائیے تے پانی اسی نکاح لمانگے. میرے پیغمبر فرماندے نے ہاں میرے صحابہ اترو اس کنویں اندر اور پانی نکالو. اللہ اکبر. پھر میں ایک درس دیواں, پھر میں تانوں ایک سبق دیواں. ہرون آبادیو میں باہر بار کے آئے تقریراں سنیا کرو پر سبق بھی لیا کرو. اللہ اکبر. اس حدیث وچوں ہی ایک سبق میں ملدا ہے, بندے نو بھوک لگی ہوے, بندے نو پیاس لگی ہوے تے بندہ پانی طلب کر لے, بندہ کھانا طلب کر لے, اے دے اندر کوئی قباحت والی بات نہیں. میرے نبی نو پیاس لگی ہے, اللہ دے نبی نے آکھیا مینوں پیاس لگی, مینوں پانی چاہیدا ہے. تے ساڈے تے ماشاءاللہ پرسنالٹی دا مسئلہ ہوندا ہے نا. پھر سانو بعض دفعہ ساڈے بھائی کہندے نے آؤ جناب تانوں پانی پلائیے, آؤ تانوں کھانا کھلائیے, یار موقع دیو. تے اسی اے کی سمجھے گا بھی گھروں بھوکے ہی آ گئے, اگوں جان کے نہیں میں ہونے ہی کھادا جی بس کوئی نہیں, پھر کدی صحیح جی کوئی نہیں بات جی ایڈی بھوکھی مینوں بھوک کوئی نہیں ہوندی ہے بھوک. تے پرسنالٹی واسطے کہی جاندا ہے. میرے بھائیو اے کبیرہ گناہ جے, کبیرہ گناہ. اسی انہوں معمولی جی گل سمجھنے ہیں, بھائی سانوں کہندے نے تانوں کھانا کھلائیے, اگو نہیں میں انہیں کھا کے آئے. نبی پاک فرماندے نے جھوٹ تے بھوک نو جمع نہ کریا کرو. ادھروں بھوک لگی تو جھوٹ بولی جاندہ نہیں میں انہیں کھا کے آئے. کبیرہ گناہ ہے. ایک کڑی عیب والی گل ہے, بھوک لگی ہے تے تسی ابھی میرا عیب ہے جڑا تینوں دعوت دے رہے ہیں انہوں بھی بھوک لگدی, پیٹ اودے نال بھی لگیا ہے. یہ کوئی عیب والی گل ہی نہیں. نبی پاک نو پیاس لگی, آپ نے آکھیا صحابہ مینوں پانی دیو. کو بندہ دعوت دے, پہلی گل ہے دعوت قبول کرنی چاہیے, تو دوسری گل ہے بھی پرسنالٹی واسطے جھوٹ نہیں بولنا چاہیے. جنہی ایک ضرورت ہے کھا لو. اللہ اکبر. حضرت محترم توجہ کرے آجے, غور کرے آجے. میرے پیغمبر نے پانی طلب کیتا. حضرت برا رضی اللہ تعالیٰ فرمان دے اسی 6 صحابہ اتر کے سکومے دے اندر اور پانی نکالے. سکومے میں جڑا برتن ہے انہوں جناب کو ادھا پونا برتن ہویا. اسی کیا چلو اللہ دے نبی دی پیاس بجھ جائے گی. پانی ہوتے نو اسی پڑا دیتا, اسی باہر آن لگے. آقا فرمان دے نے ذرا تسی روک جاؤ, ٹھہر جاؤ. فرمان دے نے اسی سوچی پہ ہویا اللہ دے نبی واسطے پانی تے کٹ لیا تے پانی ہو رہا ہے بھی کوئی نہیں. تے اللہ دے نبی سانو کیوں نہیں باہر آن دے رہے. حجی عظیم جناب ویچیاں کوئیں دے تے نبی پاک علیہ السلام نے برتن پکڑ لیا ہے. تے میرے پیغمبر نے اس برتن اندر اپنے انج کر کے ہاتھ داخل کیتا ہے, اپنا مبارک ہاتھ داخل کیتا ہے. میرے نبی نے دعائیہ جملے بولے نے. اللہ اکبر. ذات محترم اپنے رب نو یاد کیتا. تے نبی پاک علیہ السلام نے تھوڑی دیر دے بعد وہ برتن واپس پکڑا دیتا. حضرت برہ رضی اللہ تعالیٰ فرمایا برہ برتن پکڑ لے. اللہ دے نبی جی پانی نہیں جو پیتا. فرمایا گل سن پانی دوبارہ روڑ دے سکومے دے اندر, سٹ دے سکومے دے اندر. حضرت برہ فرمان دے میں حیران ہو گیا, انی مشکل نال پانی باہر کڑیا ہے. اللہ دے نبی دی پیاس سے اس پانی نال بوجھ جانی سی, حضور نے واپس کیوں سے ٹنو کہہ دیتا ہے. اللہ اکبر. مگر نبی پاک دی اطاعت کر دے آیا میں سٹ دیتا کنویں دے اندر پانی. فرمان دے میں کی ویکھنا وا, میرے ویکھ دیاں او پانی جدوں کنویں چ گرے آئے انج پیا لگدا ہے جویں کوئی چشمہ ابالے لہن لگ پیا ہے. پانی کنویں چوں نکلن لگ پیا ہے, چشمہ جاری ہو گیا کنویں دے اندر. فرماندے نے اسی تیزی نال باہر آن لگ پیا, حتیٰ کہ سانو ڈر لگن لگ گیا پتہ نہیں اسی کنویں دے وچ نہ رہ جائیے. نہیں تیزی نال پانی چھلا ماردا آ رہا ہوتے نو. اتنا بڑا کنواں ویندیاں اللہ اکبر کنا تک بھر گیا, اتے تک سیراب ہو گیا, کنواں پانی نال بھر گیا ہے. اللہ اکبر. میرے پیغمبر فرماندے صحابہ لو آپ بھی پانی پی لو, اپنے جانوراں بھی پلا لو, اپنے مشکیزے بھی بھر لو تے مینوں بھی پانی پلاؤ نا. حضرات محترم میرے نبی دے ہاتھ ایڈے برکت والے نے لگ جان تے اللہ سکے ہوئے کنویاں نو پانی نال شرابور کر دیندا ہے. اتنے بابرکت. اللہ اکبر. دوسری گل کی سمجھ آئیے, میرے نبی نو پانی مل گیا سی اتنا ہے کہ آپ دی پیاس پوچھ جاوے, مگر ہائے ہائے پیر ہووے انج دا ہووے, مرشد ہووے انج دا ہووے. میرے نبی او پیر تے نہیں جڑے آپ پلگاں تے چڑھ کے بہ جان تیرے آنو قدم چ بٹھا لون. میرے نبی او مرشد تے نہیں جڑے آپ چنگا کھان تیرے آیا دا خیال نہ کرن. میرے نبی نے سوچیا میں تے پی لواں گا, میرے ابو بکر دا کی بنے گا, میرے عمر دا
کی بنے صحابہ بھی تے پیاس لگی ہے جڑے جانور سواریاں نے انہوں بھی تو پیاس لگی ہے میرے نبی نے کلیاں آپ نہیں پیتا سارے لشکر نوں پلایا ہے اللہ اکبر ذات محترم اے ہے میرا پیغمبر اے ہے میرا رسول اللہ اکبر اوے سمسام تو آکے سن سجنا یہ گلاں سننیاں مدنی پیر دیاں سمسام تو آکے سن سجنا یہ گلاں سننیاں مدنی پیر دیاں او جدے نام دیاں قسماں رب کھاوے جدیاں انگلاں چننوں چیر دیاں وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں پنج نیراں اے انگلاں نی میرے پیر دیاں آئے بڑے بڑے تسی پیر ویکھے تے مشیر ویکھے تے گدی نشین ویکھے انج دا کوئی ہے تے وخا اے میرا پیری میرا مرشدی اللہ اکبر ذات محترم توجہ کرنا غور کر دے جانا وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى میرے نبی دے ہاتھ بڑے برکت والے نے بڑے برکت والے حضرات محترم جنگ احد دا میدان جنگ احد دا میدان تے احد دے میدان اندر میرے نبی نے کی یارے حضرت قطادہ بن نعمان رضی اللہ تعالیٰ جنگ بدر دے اندر میرے پیغمبر دا صحابی حضرات محترم اپنا کمان سیٹ پیا کر دے کافرانو مارن واسطے کمان اتھوں نکلے آئے تے آپ دی آنکھ تے لگ گیا اتنا زبردست لگیا کہ آنکھ دا ڈیلہ ہی باہر آ گیا آنکھ دا ڈیلہ انج رخسار تے لٹکن لگ گیا ہے نبی پاک علیہ السلام دے صحابی دا تے صحابہ کے ودینا ہونا کہ قطادہ اے تیون ضائع ہو گیا ختم ہو گیا اے دا کوئی حل نہیں نکلنا اللہ اکبر لہذا کٹ کے سٹ دینے ہیں ساکھ دے ڈیلے لو ایویں تکلیف بنی رہے گی رخسار تے لٹکی جاندہ تے عجیب جا لگدا پیا ہے اللہ اکبر حضرات محترم یار تکلیف تے بڑی ہوئے گی صحابینو اللہ اکبر درد تے بڑا ہو رہے ہوئے گا اے ویری آج میرے پیر تے ٹھڈا لگ جائے تیرے پیر تے کوئی چیز لگ جائے کوئی اٹ لگ جائے کنی تکلیف ہوندی ہے ذرا سوچتے سے یہ صحابی دی کی کیفیت ہوئے گی جدی اکھ دا ڈیلا اونجی باہر آ گیا تے لٹکن لگ پیا رخسار دے ہوتے کنی تکلیف ہوئے گی پرواہ میرے نبی دیو یار ہو توڑیاں وفاماں تو قربان جائیے توڑیاں محبتاں تو قربان جائیے اوہ نہیں یار کٹنا نہیں پہلے سونے نبی نو دسنے سونے نبی کی حکم فرمان دینے سونے پیغمبر نو تے دسی اطلاع دئیے میرے نبی نو دسیا گیا آقا فرمان دینے قطادہ نو میرے کو لے کے آؤ حضرت قطادہ رضی اللہ خطان آ گئے تے نبی پاک علیہ السلام نے پوچھیا قطادہ کی ہویا ہے اللہ دے نبی جی کمان وجہ ہے تے میری آنکھ دا ڈیلا باہر آ گیا ہے انج رخسار تے لٹکی جاندا ہے تے اللہ اکبر قربان جاواں سونیا بڑے بڑے دنیا تے تسی حکیم ویکھے بڑے بڑے طبیب ویکھے بڑے بڑے ڈاکٹر ویکھے میرے نبی دی سیرت تے غور کر میرے نبی دی عظمت تے غور کر پیر ہووے انج دا ہووے مرشد ہووے انج دا ہوئے دنیا دے بڑے بڑے ڈاکٹر تیرے نامی گرامی شپیسلے ڈاکٹر جڑے سرجن نے 10 لاکھ روپیہ فیساں لین والے جڑے ڈاکٹر نے میں ویکھے آئے جدوں انج دا معاملہ آ جاوے خون وگ رہا ہے انج جناب چیرہ پاڑے دا کوئی کام ایسا آپریشن دا کرنا ہے تے وہ ڈاکٹر پتہ ہے کی کر دے فیساں آپ نہیں دینے اگے اپنے اسسٹنٹ نو کر دینے فیساں آپ نہیں دینے اپنے جناب ملازمہ دے کولو اپنے شاگرداں دے کولو آپریشن کروان دینے پر میرے کریم آقا نے خون نال بھریا حضرت قطادہ رضی اللہ تعالیٰ ڈیلا اپنے ہاتھ وچ پکڑ لیا میرے پیغمبر نے اور میرے نبی نے اپنے ہاتھ نال تھوڑا جا اپنا لوام مبارک لگایا انج ڈیلے تے لگایا اور اس ڈیلے نو انج میرے محبوب پیغمبر علیہ السلام نے انج کر کے حضرات محترم حضرت قطادہ رضی اللہ تعالیٰ آنکھ دوبارہ رکھ دیتا ہے تے انج کر کے میرے نبی مبارک ہاتھ نال دبا دیتا تے آقا فرماندے نے قطادہ ہن ذرا آنکھ کھولنا تے مینوں دسنا منظر کیے اللہ اکبر وما رمیتا اذ رمیتا ولکن اللہ
غرما ہن دس قتادہ تیری اکھ دا کی کیفیت ہے حضرت قتادہ فرماندے میں ڈردیاں اکھ کھولیے دلا تے باہر آ گیا سی کی بنیا ہوئے گا جدوں میں اکھ کھولیے مینوں انج پیا لگدا ہے اتنا تے مینوں اکھ دے نکل جان تو پہلا نظر نہیں سی آوندا جنہ سونے نبی دے ہاتھ لگ جان دے بعد ہن تیز نظر پیا آندا ہے میرے نبی دے مبارکات اللہ اکبر معجزہ میرے پیغمبر دا اور نبی پاک علیہ السلام دے ہتھاں دیاں برکتاں اللہ دا قرآن کہندا ہے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما ایڈے بابرکت ہاتھ نے میرے پیغمبر دے صحیح بخاری اندر لکھیا ہے نبی پاک علیہ السلام نے آکھیا صحابہ ابو رافع نامی ایک یہودی آدمی ہے وہ مینوں بڑی اذیت دیندا ہے بڑی تکلیف دیندا ہے میرے خلاف پروپیگنڈا بڑا کردا ہے میرا گستاخ ہے میرے صحابہ میں تنوں حکم پہ دینا وا مار چھڈو میرے دشمن نو قتل کر چھڈو نا حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی فرماندے میں جان صحابہ نو نال لے لیا یاراں نو تے میں چلا گیا دے قتل دے ارادے نال اللہ دے نبی نے مینوں مشن سونپیا ہے تے رات دی تاریکی دے اندر میں چلا گیا دے محل دے اندر تے میں اون دے تے وار کیتا تے اللہ دے نبی دے دشمن نو میں مار چھڈیا تے مینوں چاہ بڑا چڑھ گیا مینوں خوشی بڑی چڑھ گئی فرماندے خوشی دے اندر میں آ رہا ہاں سیڑھیاں اتردا پیا ہاں اچانک مینوں بھول گیا کہ سیڑھیاں مکیاں نے کہ نہیں مکیاں میں چھال ماری تے کہ سیڑھیاں جے باقی سن میں گریا ہاں سیڑھیاں تے میری لت دی پنڈلی دی ہڈی ٹوٹ گئی ہے اللہ اکبر ہڈی ٹوٹی تے میں بن لی کپڑے دے نال لت تے باہر آ گئے دے محل دے وچوں صحابہ نوں میں آکھیا یار مبارک ہوے اللہ دے نبی نے جڑے مشن تے گلایا سی میں بندہ مان آیا ہاں نبی پاک دے دشمن نو قتل کر آیا ہاں صحابہ کہندے نے یار اے تے بڑی خوشخبری دی خبر سب بڑی خوشخبری سانو تو سنائیے آج چلیے اپا نبی پاک نو دسیے تے حضرت عبداللہ بن عتیق فرماندے نے نہیں اجے نہیں جانا کہنے لگے تم مارتے آیا جڑا کام کرنا سی آندا نہیں ایسا نہ ہوئے کتے بچ گیا ہوئے تے نبی پاک دا مشن ادھورا ہی نہ رہ جاوے اللہ اکبر آج سانو تے فکر ہی کوئی نہیں اس گل دی اسی جشن والے پاسے بڑا جانے ہاں پر مشن دی گل ہی کوئی نہیں کردا میرے نبی دے آن دے مقصد نو سمجھ لئی کوئی نہیں میرے نبی دے منہج والا ہی کوئی نہیں میرے نبی دے مشن نو اپناوندا ہی کوئی نہیں میرے نبی مشن تے گلایا ہے تے صحابی رسول آندا نہیں جانا او یار بندے دی لت ٹٹی پئی ہے تسی جننے آ کے بیٹھے ہو اللہ نہ کرے کسی نال حادثہ ہوے کئیاں نال ہو بھی گیا ہوئے گا لت باں دی جناب ہڈی ٹٹ جائے تے بندے نو کنی تکلیف ہوندی ہے میرے عبداللہ بن عتیق دی لت دی ہڈی ٹٹی ہوئی ہے تکلیف تے بڑی ہوئے گی فرماندے نے نا یارو اونی دیر تک نہیں جانا جتنی دیر تک کنا نال میں آوازاں نہ سنن والوں کا دیاں کہ واقعی ابو رافع قتل کر دیتا گیا ہے فجر دا ویلا ہویا منادی کرنے والے منادی کیتی ہے رات ابو رافع نو قتل کر دیتا گیا ہے رات ابو رافع نو جناب مار دیتا گیا ہے حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی فرماندے مینوں خوشی چڑھی اسی آ کے مدینہ طیبہ دے اندر تے میں سونے نبی نو آ کے دسیا سونیا مبارک ہوئے میں تواڈے دشمن نو مار آیا ہاں اللہ دے نبی خوش ہو جاؤ تے میرے نبی دے چہرے تے رونقاں آ گئیاں میرے نبی مسکرائے تے آقا فرماندے نے عبداللہ تو میرا سینہ ٹھار دیتا ہے تے حضرت عبداللہ فرماندے نے سونیا تواڈا دشمن مار آیا ہاں پر میری لت دی ہڈی ٹوٹ گئی ہے میری پنڈلی ٹوٹی پئی ہے تے درد بڑی ہوندی پئی ہے تے میرے کریم آقا فرماندے انج بشا میرے سامنے پنڈلی انج بشا اے دنیا دے وڈیرے تے چودھری اے فلانا بندہ مار چھڈو مار دیتا ہے جی تے ہن کی کری آندا پولیساں دے چھاپے پینے نے بھج جاؤ کشمیر والے پاسے چھاپے بڑے پینے نے تے چوری جی تہاڈی خاطر بندہ مارے او کی کریے مسئلہ بڑا بڑا نکل جاؤ میں تانوں پیسے پوسے کلاندا رہواں گا ہائے ہے میرے نبی نے یہ نہیں آکھیا میرے پیغمبر فرماندے نے بشا میرے سامنے لات میری وجہ کر کے میرے مشن نو اگے لے کے گیا سی اللہ اکبر میں تینوں کیا سی تو کام کر کے بشا لات سامنے ہڈی ٹوٹ گئی میرے نبی دے یار دی تے میرے کریم آقا نے انج کر کے اپنے خوبصورت ہاتھ مبارک اور بابرکت ہاتھ نال اپنا تھوڑا جا لوہا بلایا اور میرے پیغمبر نے حضرت قتادہ حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تندی ہوں جناب پنڈلی تے انج مبارکت پھیریا بابرکت پھیریا تے آقا فرماندے نے
عبداللہ ہن ذرا مینوں کھڑا ہو کے وخا، ذرا چل کے وخا کی کیفیت ہے۔ اللہ اکبر، حضور دا برکت ہاتھ لگے آئے، میرے نبی دا برکت لعاب لگے آئے۔ حضرت عبداللہ بن عتیق فرماندے نے میں کھڑا ہویا ڈردیاں بھی لات ٹوٹی ہوئی ہے کی بنے گا؟ فرماندے نے مینوں کوئی تکلیف نہیں ہوئی، میں تھوڑا جا چل کے ویکھیا تے اللہ اکبر کوئی تکلیف نہیں۔ ہاں بھائی عبداللہ بن عتیق سنا ڈی کتوں ٹوٹی تے کیویں ٹوٹی ہے؟ آندا سونیا ہاتھ ایڈے بابرکت لگے نے مینوں اونجی بھول گیا لات سجی ٹوٹی سی یا کھبی ٹوٹی سی۔ اللہ اکبر، وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما۔ میرے نبی دے ہاتھ لگ جان تے ٹوٹیاں ہڈیاں جڑ جاندیاں نے، اور میرے نبی دا لعاب بھی بڑا قیمتی سونیا۔ اے لعاب حضرت عبداللہ بن عتیق دی ہڈی تے لگے تے ہڈی ٹوٹی جوڑ جاندی ہے۔ اے لعاب میرے علی پاک دیاں اکھاں تے لگے تے درد مک جاندا ہے۔ اے لعاب صدیق اکبر دی ایڑی تے لگے زہر ختم ہو جاندا ہے۔ اے لعاب حضرت قتادہ دیاں اکھاں تے لگے تے اکھ ٹھیک ہو جاندی ہے۔ اور ایو لعاب اگر کتے جابر رضی اللہ تعالی دی ہانڈی وچ پہ جائے نہ روٹیاں مکدیاں نے نہ بوٹیاں مکدیاں نے۔ میرے نبی دا لعاب بڑا قیمتی۔ اوے لب لگیا پیڑاں مکیاں نے، لب لگیا پیڑاں مکیاں نے، جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، بھکھاں مک گئیاں نے لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ او دی جتی اتوں میں پگواراں بھئی، او دی جتی اتوں میں پگواراں۔ ایویں نہ آکھیا کر دور دور ہے کہ مندے ہی کوئی نہیں، شان بیان کر دے ہی کوئی نہیں۔ آج میدان اتنو منا کے جائیے بھی حضور دی شان بیان کر دیا کہ نہیں؟ بیت صحیح ساڑھے کول تو ساڑھی سندہ ہی نہیں ہے، میں دور دوری کئی رکھنا مندے کوئی نہیں۔ اللہ والے آیا کر سونیا میرے نبی دی شان بیان ہو رہی ہے، میرے نبی دا مقام، میرا پیار ویخ، میری محبت ویخ، میرے جذبات سننا، میں نو نبی پاک نال کنا پیارے۔ اللہ دی قسم میرا تے دل انج کہندا ہے مار ساریاں جانا ہے، قبراں وچ ساریاں جانا ہے، قبر چلے جائیے، فرشتے آ جاون کہن من ربو کا، اللہ تو توفیق دیویں، اسی جواب دیاں گے اللہ اکبر ربی اللہ، فرشتہ کہے گا ماں دینوں کا، اللہ تو توفیق دیویں، اسی کہاں گے دینی الاسلام۔ اللہ سونے جدوں فرشتہ کہے من نبیوں کا، اللہ تو توفیق دیویں، تے میں اتے پڑھن لگ جاواں بے کے اویو دی جتی اتوں میں پگواراں بھئیو دی جتی اتوں میں پگواراں، کلی پگ نہیں ہوئے سارا جگواراں، کلی پگ نہیں ہوئے سارا جگواراں، نہیں ہو رساں شیمہ دے ویر دیاں واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے میرے نبی دے سنے آتاں دیاں برکات یدین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ ایک اور حدیث سن لو مجموع زوائد دے اندر، دیگر بھی حدیثیاں کتاب اندر روایت موجود ہے۔ اللہ اکبر، نبی پاک علیہ السلام مدینہ طیبہ بھی جوائن کر کے باہر آ رہے ہیں، ایک خاندان کو آ گیا، ایک بی بی نے اپنے پتر نو چکیا سینے لایا ہوا ہے، وہ دے خاندان دے کچھ اور لوگ بھی پیغمبر علیہ السلام دے وعد آ رہے ہیں، تے میرے نبی نو آ کے کہنے لگے سونیا اللہ دے نبی جی بڑے دکھی ہو کے آیا، بڑے پریشان ہو کے آیا، بڑے غم زدہ ہو کے آیا، پر میں کی بنیا جے؟ اللہ دے نبی جی کہنا درب بچے عطا کر دے، بیماری لگ جاندی ہے تے بچے فوت ہو جاندے نے، سونیا ایک بچہ اللہ نے
عطا کیتا ہے پر اندے چہرے تے داغ بنیا ہویا ہے چہرے تے داغ بنیا ہویا ہے عمر تھوڑی جئی ہے تے شکلوں ویکھو تے بڑی وڈی عمر دا لگدا ہے بڈھا جا لگدا ہے اللہ دے نبی بچہ بیمار ہے تے لوگ گلاں بڑیاں کردے نے لوگ اندا مذاق اڑاندے نے تے سانوں بڑی تکلیف ہوندی ہے اوے جاننا سونیا جدوں ماں باپ دے سامنے انہاں دی اولاد دا مذاق اڑایا جائے تے ماں باپ دے کلیجے نوں رگ پہ جاندا ہے میں تانوں کہاں گا خدا دا واسطہ جے لوکاں دے مذاق نہ اڑایا کر اللہ اکبر کسے نوں اللہ نے اگر زیادہ لمبا قد دے دیتا ہے انہوں لمبو کہہ کے نہ بلایا کر کسے نوں اللہ نے چھوٹا قد دے دیتا ہے انہوں کوڈو کہہ کے نہ بلایا کر اللہ تعالیٰ نے کسے دی آنکھ نوں تھوڑا جا ٹیڑیاں بنا دیتا ہے انہوں کانا کہہ کے نہ بلایا کر اوے نا ویریا جاننا ہے اوے تلواراں تے گولیاں دے زخمی لوکاں نوں اینی تکلیف شاید نہیں دیندے جنی تکلیف تیری زبان دے تیر دیندے نے لوکاں نوں اوے نا اللہ دے بندیاں لوکاں دیاں مذاق نہیں اڑانے گلاں نہیں سنانیاں میرے رب دیاں بنائیاں شکلاں اللہ اکبر تو اے تے ویکھنا میرے رب نو کڈا پیارا ہے جنوں اللہ تعالی نے گدھا یا کتا نہیں بنایا انسان بنایا ہے اشرف المخلوقات بنایا ہے یہ اللہ تعالی نے تینوں ٹھیک بنا دیتا ہے سونا بنا دیتا ہے تے تو لوکاں نو مذاق کرن لگ جائے گا اوے نہ مان کریا کر میں بڑے بڑے ایسے ویکھے نہیں بڑا سونا جوان ہے بڑا کریل جوان ہے صورت بڑی پیاری ہے حادثے دا شکار ہویا اگے دنیا پیچھے پیچھے ہوندی سی اج ویکھن نو تیار کوئی نہیں اوے اللہ نہ کرے انجداد سا کسے نال پیش آوے مذاق نہ بنایا کر کسے دا مذاق اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے اوے سونیا اللہ دے بدل بدل کے لے آندائی اج کسے دا مذاق پہ بنانا ہے کل تیرا نہ مذاق بن جاوے انجنیاں گلاں لوکاں نو بڑی تکلیف دیندیاں نے جاننا ہے سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک دن نہ اپنی ایک سوکن سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا قد دیاں ذرا چھوٹیاں سن ماں جی سیدہ سمیہ رضی اللہ تعالی قد مبارک جڑا او ذرا درمیانہ سی چھوٹا سی تے ماں جی عائشہ فرماندیاں نے تو چھوٹے قد والی ہیں تے ایک ایڈا کہ بڑا جملہ پر نبی پاک فرماندے نے عائشہ ایڈا کوڑا جملہ بولے آئی یہ سمندر وچ سٹ دتا جائے سمندر دا پانی کوڑا ہو جائے ایڈا کڑوا جملہ ہے اسی تو ویکھدے ہی کوئی نہیں اپنے قریبیاں نو پراواں نو بہناں نو انج دے مذاق کرنے نہ سونے انج نہ کریا کر اللہ تے نبی جی لوگ گلاں سناندے نے تے بڑی تکلیف ہوندی ہے ساڈا بچہ بیمار جو ہویا اللہ تے نبی جی دعا کرو نا کوئی رحمت دات پھیرو نا ساڈے بچے دے منہ تے اے بچے دی پریشانی تے اللہ تعالی ساڈے بچے نو حسن عطا کر دے وے ایدی بیماری ختم ہو جائے تے قربان جاواں میرا نبی تے آئے ہی دکھیاں دے دکھ ونڈن واسطے پریشانیاں ونڈن واسطے اللہ نے گلایا اگر تسی توجہ کرو نا آج تانوں نواں نواں ایک ترانہ سنا کے جاواں ایسے ربیع الاول دا تحفہ تانوں دے کے جاواں اے اج جگ تے شاہ امم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے او کوئی زلف چمے کوئی نین چمے چمن جبریل قدم آیا چمن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا آوے بیٹیاں کہندیاں سی زندہ قبراں وچ پیندیاں سی آقا آوے بیٹیاں کہندیاں سی آقا آوے بیٹیاں کہندیاں سی سونا آوے بیٹیاں کہندیاں سی تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا جگ تے
سردار او آیا ہے جگتے سردار او آیا ہے ساری امت جس دی رعایا ہے او ساری امت جس دی رعایا ہے بن امت دا حاکم آیا سونا امت دا حاکم آیا بنڈن دکھیاں دے غم آیا بنڈن دکھیاں دے غم آیا اللہ اکبر میرے کریم آقا نے اپنا مبارکات اینج کر کے اس بچے دی پشانی تے رکھ دیتا اور میرے حضور نے دعا فرمائی ویکھ دیاں بچہ سونا ہو گیا او دیاں بیماریاں مک گئیاں تے چہرے دا داغ ختم ہو گیا او دا چہرہ بالکل صاف ستھرا تے روشن ہو گیا اوے سونے نبی دا ببرکت ہاتھ لگ جائے تے اللہ بیماریاں مکا دیندے نے اللہ چہریاں تے رونقاں لے آندے نے اللہ اکبر صحابہ بیان کر دے نے او جڑا بچہ ہے نا او بڈھا بھی ہو گیا سی او دا حسن اونجی ترو تازہ سی او دے چہرے دی بناوٹ تے سجاوٹ اونجی ترو تازہ تے لوگ ویکھ کے کہندے سن یار بچہ عام نہیں اے او بچہ ہے جدی پشانی تے میرے نبی مبارک ہاتھ رکھیا سی تے اللہ نے نو حسن عطا کیتا بلکہ میں پڑھیا بات تاریخ دیاں کتاباں اندر اس بچے کول بھی لوگ آیا کر دے اپنے بچیاں بیماراں نو لے کے اوے پتر اللہ دے نبی نے تیری پشانی تے ہاتھ رکھ کے دعا دیتی سی تو ساڈے بچیاں نو دعا دے اللہ انہاں دیاں بیماریاں مکا دے تے او نبی پاک علیہ السلام دا صحابی انج کر کے نہ بچیاں دی پشانی تے اوتے ہاتھ رکھدا اور اپنی اوتھے اس جگہ تے جتھے میرے نبی ہاتھ رکھیا ہاتھ رکھ کے دعا کردا اللہ انہوں ایدی دعا قبول کر کے انہاں بچیاں نو شفا دے دیندا اللہ اکبر میرے نبی دے ہاتھ تے مبارک نے اتنے بابرکت نے آؤ تو ایک اور حدیث سنانا تے گل مقامہ صحیح بخاری اندر لکھیا جے اور دیگر حدیث دیاں کتاب اندر مجمع الزوائد اندر سلسلہ حدیث و صحیح اندر کچھ حصہ بخاری اندر ہے کچھ دیگر کتاب اندر ہے اس روایت دا اللہ اکبر نبی پاک علیہ السلام نا این صحابہ نے سفر اندر نے تے رات دی طریقی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابہ ایتھے روک جانے رات آرام کر لینے آپ سو جانے صبح ہوئے گی نماز پڑھ کے اسی اگلا سفر کر لوانگے ٹھیک ہے اللہ دے نبی جی صحابہ ہوتے سوں گے میرے نبی بھی ہوتے سوں گے حضرات محترم تے دن چڑھ گیا اللہ دا کرنا ایسا آیا نبی پاک علیہ السلام بھی بیدار نہ ہو سکے اور صحابہ بھی ستے رہے اور جناب دن چڑھ گیا تے سورج دیاں کرنا پہن لگ پئیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی بیدار ہوئے صحابہ نو بیدار کیتا کہ نبی پاک آرام کر رہے نے کیویں نبی پاک نو اٹھائیے اللہ اکبر بے ادبی نہ ہو جاوے ایک صحابی کھڑا ہو کے اچھی دینے کہندا اللہ اکبر میرے نبی بیدار ہو گئے اللہ اکبر میرے نبی نے ویکھیا سورج چڑھیا صحابہ کی ہویا اللہ دے نبی نماز لیٹ ہو گئی سورج چڑھا تے کرنا سورج دیاں پیندیاں پیاں نے تے میرے پیغمبر فرماندے صحابہ اٹھو چلو چلیے ایتھوں جلدی اپا جناب کسی اور جگہ تے منتقل ہوئیے اس جگہ تے نہیں بہنا کیوں نہیں بہنا فرمایا جس جگہ تے بہ کے سو کے بندہ نماز تو غافل ہو جائے اوتھے اللہ دا نبی بہنا پسند نہیں کردا اللہ اکبر سونیا تیری دکان تے تیری زور بھی ضائع ہوئی تیری اثر بھی ضائع ہوئی تیری مغرب بھی ضائع ہوئی تے تم پھر بھی دکان تے بیٹھا رہا پھر آندا مولوی جی پتہ نہیں کی گل برکت نہیں بھی پیندی اوے میرا نبی اس جگہ تے بیٹھنا پسند ہی نہیں کردا جتے بہ کے بندہ نماز تو غافل ہو جائے جتے سو کے بندے دی نماز ضائع ہو جائے حضور فرماندے نے چلو جلدی اے جگہ چھڑ کے اور پاسے جائیے شیطان دا غلبہ ہے ساڈی نماز لیٹ ہو گئی ہے اللہ اکبر اور جڑی دکان تے شیطان دا غلبہ رہنا ہے نماز پڑھنی تو آنا اوتھے برکتاں کتھوں آنیاں اوتھے رحمتاں کتھوں اترنیاں نمازی بن جا نمازی اللہ اکبر اگے بدینا اوتھے جا کے میرے پیغمبر دے تے نبی پاک علیہ السلام دے یارہ نماز پڑھیے حضور نماز تو فارغ ہوئے ایک صحابی نو ویکھے انہیں نماز کوئی نہیں پڑھی آقا فرماندے نے تو نماز کیوں نہیں پڑھی کہنے لگا اللہ دے نبی جی میرے تے غسل فرض ہو چکے آئے تے پانی ختم ہو گیا ہے پانی ہے کوئی نہیں اللہ اکبر سونیا پانی نہیں تے میں پھر نماز کی میں پڑھنے دا غسل نہیں کر سکیا اجے تیمم دیاں تا نازل نہیں سی ہویاں حضرات محترم توجہ کرے اجے میرے پیغمبر فرمایا صحابہ
پانی نہیں لبیا جی اللہ دے نبی پانی کوئی نہیں لبیا تے حضور فرماندے نے علی جی سونیا محبوبہ فرمایا کچھ ساتھی نال لے لے تے ادھر نو جا میرے پیارے علی ادھر ادھر پانی لے کے آ تے حضرت علی رضی اللہ تعالی صحابہ نو نال لے کے ٹر پے ادھر دی اور پانی دی تلاش اندر نکلے چند میل سفر کیتا تے نال دے ساتھی کہن لگے نال دے ساتھی ایتھوں ایک گل سننا اوے علی علی کرن والے آ میرے علی دے عقیدے امام تے غور کر علی علی دے نعرے مارن والے آ میرے علی پاک رضی اللہ تعالی نام ہی الٹ بولن والے آ میرے علی دے امام تے میرے علی پاک دی سیرت تے غور کر اللہ اکبر جا رہے نے چند میل سفر کر گئے نے نال دے ساتھی کہندے نے جناب علی رضی اللہ تعالی جی ادھر پانی کوئی نہیں لبیا پاؤں دوسری سائڈ تے جانے آ ادھروں پانی تلاش کرنے شاید ادھر لب جائے تے میرے علی فرماندے نے نا یارو پانی ہور پاسوں نہیں لبن جانا ادھروں ہی لبن جانا ہے ادھروں ہی لبے علی جی نے میل چل آیا پانی تے لبیا کوئی نہیں ادھر جانے شاید ادھروں مل جائے فرمایا نہیں لبے گا پانی ادھروں ہی لبے گا کیویں کہنے لگے تسی ویکھیا نہیں جدوں نبی پاک سانو گھلایا ہے اللہ دے نبی آکھیا علی جی ادھر جانا ہے تے پانی لے کے آنا ہے پانی لبے گا ادھروں لبے گا پانی لبے گا اس سمت تو لبے گا ادھروں نہیں لبے گا علی جی نے میل آ گئے علی فرماندے نے او اللہ دیو بندیو 1000 میل بھی علی نو سفر کرنا پہ جائے علی پانی ادھروں ہی لے کے آئے گا سونے نبی دے اشاریاں تو قربان جاواں سونے نبی نے اشارہ درد کیتا ہے میں نہیں جانا کسی اور پاسے واہ علی جی تہاڈی ایمانی غیرت تو قربان جائیے واہ علی جی تہاڈی اطاعت تو فرمانبرداری تو قربان جائیے اے میرے علی نال پیار کرنا تے میرے نبی دا انج دا تابعدار بن میرے نبی دی انج دی فرمانبرداری کر اے دے پیار دے دعوے تے اودے کنجر نچائی جانا ہے اے دے پیار دے دعوے تے ادھر ڈھول وجائی جانا ہے اے دے پیار دے دعوے تے مندا میرے نبی دی ایک بھی کوئی نہیں اے دے محبت دے دعوے میرے علی نال تے میرے علی پاک دی سیرت بناندا کوئی نہیں اوے علی پاک نال پیار دا دعویٰ کر کے تے مینوں آنے علی دا گستاخ ہے اوے نہ سونیا ظلم نہ کرے زیادتی نہ کریا کر میں علی پاک دا منن والا جڑا علی پاک دا شان وی مندا ہے تے سونے علی دا ایمان وی مندا ہے اللہ اکبر اوے سونیا ایمان وی علی ورگا بنا اوے سیرت وی علی ورگی بنا باقی رہ گئی گل بھی من دے کوئی نہیں اللہ اکبر اللہ دی توفیق نال جویں اسی مننے ہاں اونج مندا بھی کوئی نہیں اونج مندا ہاں سی علی پاک نو مننے ہاں جویں اللہ دے رسول نے آکھیا جویں خود باری تعالی نے آکھیا اونج نہیں مندے جویں تسی پہ مناندے ہو اسی علی پاک نو حاجت روا نہیں مندے مشکل کشا نہیں مندے اللہ دا ولی مننے ہاں فاتح خیبر مننے ہاں حسنین دا ابو مننے ہاں فاطمہ دے سر دا تاج مننے ہاں سونے نبی دا دماد مننے ہاں امیر المومنین مننے ہاں خلیفۃ المسلمین مننے ہاں شیر خدا مننے ہاں اللہ اکبر سونے نبی دا ویر مننے ہاں علی پاک نو مننے ہاں مننے علی سونے پہ کردہ انہاں نے فاتح خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردہ جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردہ کیوں دور دور رہنا ہے اور نہیں کول میرے بہن آئے اس لئی چن مکھنا تو برا منو کہنا ہے آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں جتی سنے ہے دردی ہے تاج میرے سردار اللہ اکبر عظمت مصطفیٰ مقام مصطفیٰ عظمت اہل بیت خطیب پاکستان حضرت مولانا الیاس مدنی صاحب جتی سنے ہے دردی ہے تاج میرے
سردا آؤ توجہ کرے جے 5 منٹ میں گل مکانی ہن پوری تقریر دا نچوڑ تانوں سمجھانا ہے میرے علی جی اگے گئے ایک عورت جا رہی ہے 2 مشکی دے پانی دی انہیں اپنے جانور تے لدے تے حضرت علی پاک اس عورت نو لے کے نبی پاک کو آ گئے کہ اللہ دے رسول فرماندے بی بی سانو تھوڑے جے پانی دی ضرورت ہے او بی بی کہندی اللہ دے نبی جی اگر تسی واقعی اللہ دے سچے نبی ہو تے نبی لوکاں نال زیادتی نہیں کریا کردے میں بڑی دوروں پانی لے کے آئی ہاں 24 گھنٹے اندر سفر کیتا میرے بچے پیاسے میرا خاندان پیاسا سونیا پانی دا میں ایک قطرہ بھی نہیں دینا چاہتی تے میرے نبی فرماندے نے بی بی گل سننا اسی ضرورت مندہ پانی کوئی نہیں تے پیاسے میرے صحابہ تے ساڑھے جانور بھی پیاسے بی بی میں وعدہ تیرے نال کرنا ماں پانی استعمال کرن دی اجازت توں دے دے پر تیرے پانی دا ایک قطرہ بھی اسی ضائع نہیں کرانگے لو جی عجیب گل میں کیویں فرمایا بی بی اجازت تے دے بی بی کہندی چلو جی کر لو استعمال مشکیدہ تھلے اتاریا تے میرے کریم آقا دا منہ کھولیا اے جو سونے نبی نے اپنا مبارکہ تو اس مشکیدے دے اندر داخل کر دیتا ہے آقا فرماندے نے صحابہ جی سنیا فرمایا آ جاؤ پانی پی لو حضرات محترم سینکڑیاں دی تعداد اندر صحابہ انہاں رج رج پانی پی لیا انہاں اپنے جانوراں پلا لیا انہاں اپنے مشکیدے پانی دے بھر لے فرمایا صحابہ مشکیدے بھی بھر لو جانوراں بھی پلا لو آپ بھی پانی پی لو وضو بنا لو سارے آپ پانی استعمال کر لیا ہے تے میرے نبی اس مشکیدے دا منہ بند کر دیتا تے بی بی حیران ہو کے ویکھیا کہندی یہ واقعی ایک قطرہ بھی ضائع نہیں ہویا پانی دا سونے نبی دا مبارک ہتھ لگیا حضور نے انج کر کے اوندا جناب مشکیدہ دوبارہ اون دے جانور تے رکھایا تے فرمایا جا بی بی چلی جا اجے میرے نبی نے دوبارہ روک لیا اور صحابہ نو آکھیا او میرے یارو جنی جنی تواڈے کول کوئی کھان پین دی چیز لے آؤ کسے کول پنیر دیاں ٹکیاں کسے کول ستو موجود ہے پانی جناب جمع کیتا سامان کوئی 4-5 کلو سامان بڑھیا تے میرے پیغمبر نے اس بی بی نوں دتا سونے ایک آپ دے لئی فرمایا بی بی اسی احسان فراموش لوگ نہیں تو ساڑھے تے نیکی کیتی ہے ساڑھی وجہ کر کے تینوں تکلیف ہوئی تینوں لیٹ ہوئی ہے اللہ اکبر لہذا ساڑھے والوں توفہ لے جا جاندیاں اوہ سونیا حل جزاء الحسان الا الحسان نیکی دا بدلہ نیکی اچ دیا کر احسان دا بدلہ احسان نہ دیا کر ایتھے ساری زندگی لوگ ساڑھے محسن بن کے ساڑھے واسطے محنت کر دے رہے تے جدوں سانوں ترقی لب جاندی ہے تے اسی بھول جانے ہاں اپنی اوقات بھول جانے ہاں تے لوکاں دے احسان بھول جانے ہاں اللہ اکبر لوکاں دی کیڑی گل ہے جڑے والدین ساری زندگی ساڈے واسطے تکے کھا کھا کے محنت کر کر کے پڑھایا لکھایا جوان کیتا اسی ماں باپ نو کتا کہن لگ پینے ہاں ماں باپ نو گالیاں دین لگ پینے ہاں ماں باپ نو کروں کر دینے ہاں اتنا احسان فراموش ہے ایڈا نمک حرام ہے اور اللہ دیا بندیاں ماں باپ نو مندہ بولنا ہے انہاں کی نہیں کیتا تیرے واسطے پھر اے بھی گل باپ دیئے اور جڑا رب سانو بنان والا کھلان والا پہنان والا پیان والا سب کچھ دنیا دا عطا کرن والا اسی انہوں چھڑ کے غیران دے گیت گان لگ پینیا او دا در چھڑ کے غیران دے سامنے سجدے کرن لگ پینیا او دا در چھڑ کے اسی غیران دے سامنے نظران دے لگ پینیا ایڈے ایڈے احسان فراموش ہو گئے اج دنیا دے گندے کماں سے ساڑھے کول بڑا پیسہ تے بڑی مال و دولت تے دنیا دے گندے تے ویڈیو تے فلماں تے گانیاں تے موسیقی تے ٹول ٹمکے تے کنجراں واسطے ساڑھے کول لکھاں روپے موجود نے کہ آ جائے یار اللہ دے کارتے پیسے لانے نے دینی ادارے نال تعاون کرنا ہے اینا فلانے نال تعاون کرنا اللہ واسطے ایتھے ساڈے کو ہوندا ہی کچھ نہیں ایتھے ساڈے جناب مال تے سب بہ جاندا ہے تے گندے کماں واسطے اوے ایڈا احسان فراموش ہے جڑے رب نے تینوں عطا کیتا ہے او دے رستے تے خرچ نہیں کردا تے کنجراں تے بڑا خرچ کرنا ہے ڈوماں تے بڑا خرچ کرنا ہے اوے نا ویریا حل جزاء الاحسان الا الاحسان مومن نیکی دا بدلہ نیکی وچ دیندا ہے احسان دا بدلہ احسان وچ دیندا ہے میرے نبی جان دیوار انہوں سامان دیتا بی بی گھر چلی گئی تے اپنے اہل و عیال نو ملی انہاں کہا لیٹ کا تو آئیے کہندی آج مینوں اللہ دا نبی مل گیا سارا مند کہندے نے بی بی ضرور پکی گل ہے بندہ کوئی جادوگر ہوئے گا جنہیں انہا پانی استعمال کیتا تے قطرہ بھی دا کہندی نا لو کہو جادوگر نہیں ہے اللہ دا سچا نبی ہے بی بی تو کیویں آنی ہے آخر جادوگر ہوندا پانی لے کے غائب ہو جاندا جادوگر ہوندا
استعمال کر کے مینوں جناب واپس ہی تے چھڑدا تے میں روندی رہ جاندی. او بندہ اللہ دا نیک تے سچا نبی سی, اونے پانی استعمال کر کے میرا ضائع بھی نہیں کیتا تے ہم دیوار مینوں تحفے بھی دتے نے. اے سچے نبیاں دی نشانی ہے. تسی جانا یا نہیں جانا, میں جاندی پیاں سونے دا کلمہ پڑھن واسطے. حضرات میرے کریم آقا دے سونے اور مبارک بابرکت ہتھاں دی برکت نبی پاک دا معجزہ ویکھ کے بی بی دا سارا خاندان مسلمان ہو گیا ہے. وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ غرما. او ساڈا مدنی پیر لسانی ہے, مائی آمنہ دا دل جانی ہے. اور جیڑا انگلاں چو چشم چلا جاوے نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے. اے ساڈا پیری ساڈا پیر. اخے تہاڈا پیر ہی کوئی نہیں, تسی بے مرشدے ہو. اللہ دی قسمیں ساڈے ورگا کسے دا ہے بھی کوئی نہیں. سارے جواب دے جان گے, میرے نبی جواب نہیں دینا. اے ساڈا پیر ہی ساڈا. ساڈا مدنی پیر لسانی ہے, مائی آمنہ دا دل جانی ہے. جیڑا انگلاں چو چشم چلا جاوے اور نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے. جیڑا پتھراں نو کلمہ پڑھا جاوے ان نال اشارے دے چن توڑ وکھایا ہے. مدتاں دیاں دشمناں نو بھائی بھائی بنایا ہے. مدتاں دیاں دشمناں نو بھائی بھائی بنایا ہے. اگر توجہ کرو نا, میں دعائیہ جملہ بول کے تہاڈے سامنے اینڈ کرنا چاہ رہے ہیں گفتگو دا. دعائیہ جملہ جی آمین کیا جے. سکھ مکے مدینے دی ساڈے دل وچ رہندی ہے, ساڈی روح ہر ویلے رب نو بس ایو کہندی ہے. کی کہندی ہے؟ او سونا مدینے دا بازار وخا سانو, کدی خواب وچ آقا دا دیدار کرا سانو. ساڈا مدنی پیر لسانی ہے, مائی آمنہ دا دل جانی ہے. جیڑا انگلاں چو چشم چلا جاوے اور جیڑا پتھراں نو کلمہ پڑھا جاوے. جیڑا پتھراں نو کلمہ پڑھا جاوے. وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما. حضور دے ہاتھ بڑے برکت والے. اللہ کو دعا ہے, ٹائم کافی ہو گیا, اگے بھی پہنچنا ہے. تے تواڈے سامنے میں سنانا دو جملے تانوں, اور میں تہاڈا مہمان ہاں. اے اللہ دے گھر دا کام تواڈے سامنے ہو رہا. مسجد جڑی زیر تعمیر ہے, لوگ پریشان نے, چھوٹے جے کمرے چ نماز پڑھدے نے, جمعہ پڑھدے نے, تواڈے سامنے نے. جنہ ہو سکے اللہ دی رضا واسطے تسی اللہ دے گھر نال تعاون کر جو. اللہ تو جزائے خیر دے گا دے بدلے انشاءاللہ. جنہ ہو سکے نا جی تسی انہاں تعاون کرنا ہے اللہ دے گھر واسطے تے اللہ دی رضا واسطے کرنا ہے. ٹھیک ہے. سارے بھائی ضرور تعاون کرو. میں تانوں نبی صلی اللہ علیہ وسلم دی ایک نعت بھی سنانا, تسی تعاون لے آؤ, میں حضور دی نعت سناواں تانوں. ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے. سونے آندے مان ٹوٹ گئے. سونے ورگا ہاں ہاں آقا ورگا نہ سونا کوئی آیا, تے سونے آندے مان ٹوٹ گئے. موڑ موڑ چن ویکھے آمنہ دی گلیے, تیرے نالو سونی چنا او دے پیر دی تلیے. تیرے نالو سونی چنا او دے پیر دی تلیے. جدوں چن نو بلایا, جدوں چن نے تکایا, پھر تاریاں نو بلایا. جدوں تاریاں جرمٹ پایا, پھر ساریاں نے گایا کہ سونے آندے مان ٹوٹ گئے.
سونے آندے مان تو چڑھ چنا تے کر رسنائی نہ کر تمان گنیرا تیرے جائے چن نت پہ چڑھ سر چنا سانو مدنی باج ہنیرا ایڈا سونا رب سونے نو بنایا کہ سونے آندے مان ٹوٹ گئے اللہ تن جزائے خیر عطا فرمائے پھر بھی بعد اندر بھی اللہ تعالیٰ تن جزا دے تسی اس کارنال تعاون کر دیں رہنا اللہ دے کارنال الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اجعل لی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے اندیاں پریشانیاں دور فرما یا اللہ اس مسجد نو اپنے کارنو رہندی دنیا تک آباد فرما یا اللہ جلدی جلدی پایا تکمیل تک پہنچا زاہد بھائی رمضان بھائی اس مسجد دے جڑے متولی نے اللہ انہاں دی محنتوں قبول فرما لے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہ فوت شدگان دی مغفرت فرما بیمارانو شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ ساڑے والدین دی مغفرت فرما دے اللہ بے اولادانو نیک نرینہ صالح اولاد عطا فرما رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا